او بنی اسرائیل دا عابد جڑا اک جھپکن دی دیر بھی گناہ نہ کرے تے رب آکھے انہوں پہلے بودیا کرو تے جڑا صوفی پتہ ہوندے کہ ختم نبوت تے اتنا بڑا ڈاکہ پہ گیا، ناموس رسالت دے تے اتنا بڑا حملہ ہو گیا، اور جان بوجھ کے اندر بیٹھا رہے، اس دا حال کی ہوئے گا؟ جڑا اک جھپکن دی دیر گناہ نہ کرے رب آکھے فرشتے نو کہ بھئی اینو پہلے عمودیاں کرو، اس دے دل وچ کدی گمان بھی نہیں گزریا کہ میرے رب دی نافرمانی ہو رہی، اس دے دل وچ کدی پشیمانی بھی نہیں ہوئی، تے جڑا جان دے ہویا کہ جناب ناموس رسالت دے مجاہداں دے ہوتے شل برسائے جا رہے ہیں، گولیاں برسائیاں جا رہی ہیں، اور ختم نبوت دا اتنا بڑا معاملہ بنیا اور جان بوجھ کے اندر بیٹھے رہا، اس کو کیسا حساب ہوئے گا؟ یہ تو صرف میرے آقا و مولا دی برکت ہے۔ استاد صاحب فرماندے سن پہلیاں امتاں ایک ایک گناہ کیتا، کوئی خنزیر بنے، کوئی بندر بنے، کنہاں دے ڈڈوواں دا عذاب آیا، کنہاں دے جوہاں دا، اللہ تعالیٰ نے صفحہ ہستی تو مٹا دیتیاں۔ عطائے عرب، جلائے کرب، فیوز عجب، بغیر طلب، یہ رحمت رب ہے کس کے سبب، برب جہاں تمہارے لیے۔